السلام علیکم۔ سیانے کہندے دنیا بھلی توں بھلی، وی ایہنوں اج تک جت کوئی نہیں سکیا۔ پر فیر وی اج بڑا فخر محسوس ہویا وی پورے پنڈ دے وچ سب توں پہلاں ساڈے گھرے ساگ پکیا۔ بندے کہندے ایہہ سبزی اے، نہ نہ، سیانے کہندے ایہہ پھل آ۔ جداں گرمیاں دے وچ امب نہیں ہوندا، ایداں سیالے دا پھل آ۔ امب چ تاں فیر وی گٹھلی آ، ایہدے چ اوہ وی کوئی نہیں۔ فیر گوشت چ وی ملاوٹ ہو جاندی، آلو گوشت، گوبھی گوشت، ایہدے چ اوہ وی کوئی نہیں، کلا ای شیر، ون مین آرمی۔ فیر سیانے کہندے ایہہ ہرا سونا، ایہنوں کسے دی دعا وی ایہدی ایکسپائری ڈیٹ ای ہے نہیں، ایہہ بسدا ای نہیں۔ ایہہ جداں جداں پرانا ہوندا، ایہہ کستوری بندا جاندا۔ فیر ایہدی جیہڑی مہک آ، سبحان اللہ، میں کہنا ایہدا کوئی عطر بننا چاہیدا، کوئی پرفیوم آوے، ساگ پرفیوم۔ فیر ایہدی اک ہور وی موج آ۔ سیانے کہندے آ وی روٹی کھان توں پہلاں جے بسم اللہ نہ پڑھو تاں نال شیطان کھان لگ جاندا۔ تاں ایہہ ساگ کھان توں پہلاں جے بسم اللہ تہاڈے نہیں وی یاد رہی، اس گل دی گارنٹی آ وی شیطان ساگ نہیں کھاندا ہن۔